پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اج بچوں دا عالمی دیہڑا دنیا بھر وچ بچوں وچ بیداری اور انہاں دی فلاح اور بہبود کو فروغ دینے دے واسطے منایا جا رہا ہے، لیکن دنیا دی سب دی بڑی نام نہاد جمہوریت دے دعویدار بھارت غیر قانونی زیر قبضہ جموں کشمیر وچ بچے بھارتی فوجیاں طرف تے کیتے جانے والے تشدد اور پریشانی دے سب دے زیادہ متاثر ہیں۔ 1959 وچ اج دے دیہڑے اقوام متحدہ دی جنرل اسمبلی سن بچوں دے حقوق دا اعلامیہ منظور کیتا سا، جبکہ 1989 وچ اقوام متحدہ دی جنرل اسمبلی سن بچوں دے حقوق دے کنونشن کو اپنایا سا، لیکن بھارتی فوج دے ظلم و جبر اور قتل و غارت گری دی وجہ تھی مقبوضہ علاقے وچ جڑی صورتحال پیدا ہوئی ہے اس وچ بچوں دے والدین، بہن بھرا اور دوسرے رشتہ دار بڑی تعداد وچ شہید بھی ہوئے ہیں اور معاشی طور دے اوتے تباہ حال ہوئے۔ اس تے براہ راست اثر جڑا ہے وہ کشمیری بچوں دے اوتے پیا ہے، جس دی وجہ تے ان دی ذہنی اور جسمانی صلاحیتاں بری طرح متاثر ہوئی ہیں۔ انہاں کو بدنام زمانہ پیلٹ گن دے ذریعے نابینا کیتا گیا، انہاں کو غیر قانونی حراست تے رکھا جا رہا ہے۔ اس کے علاوہ تشدد تلاشی دی کاروائیاں دے دوران ماورا عدالت قتل تک کیتا جا رہا ہے۔ پچھلے 30 سالاں وچ قتل ہونے والے 95,897 لوکاں وچوں 900 دے زیادہ بچے ہیں، جبکہ اس عرصے دے دوران 1,07,849 بچے یتیم بھی ہوئے ہیں۔ حقیقت یہ ہے کہ مقبوضہ ریاست جموں کشمیر وچ بھارتی ظالم فوج سن اپنی ظالمانہ کاروائیاں دے دوران خواتین اور بچوں کو جان بوجھ کے سب سے زیادہ متاثر کیتا ہے تاکہ اہل کشمیر دی تحریک آزادی دے نال وابستگی کو کمزور کیتا جلے۔ بھارت سن بین الاقوامی سطح دے اوتے جن کنونشنز اور معاہداں دے اوتے دستخط کیتے ہیں، ان وچ بچوں دے حقوق دے حوالے تھی قوانین بھی شامل ہیں، لیکن بھارت ڈٹائی دے نال ان دی خلاف ورزی کر رہا ہے، جس دے اوتے بین الاقوامی برادری کو بھارت ہی نوٹس کرنے دی ضرورت ہے۔